نعرہ تکبیر سب بولو جی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت مل کے بولو نعرہ حیدری حیدری حسینیت حسینیت یزیدیت آل محمد دشمن تے لعنت حسین دے قاتلاں تے لعنت خوش مدیر امام زمانہ بلند تر سلوات ایسی سلوات کرو چودہ راضی ہو جائے اشتركوا
راضی ہو بھائی اچھا سید الانبیاء والمرسلین صلوات ہاں جی پڑھیے جاگتے بادشاہ جاگتے السلام علیکم